محبوب محمد صلی اللہ علیہ وسلم. پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی سماعت فرما دیا جانا. آج دے مضمون دی تمہید اندر اللہ دے پیارے نبی نے فرمایا کہ بندہ اگر دونوں حالتاں بندے دیاں, ایک صبر والی ایک شکر والی, فرمایا اگر بندے نو کو مصیبت پہنچ دیئے او دے تے صبر کردا ہے فکان خیر اللہ, فرمایا او بھی او دے واسطے بہتر ہے. اگر اونوں کوئی اللہ دی طرفوں انعام ملدا ہے, نعمت عطا فرمائی جاندی ہے, فرمایا او دے تے اللہ دا شکریہ ادا کردا ہے فکان خیر اللہ, پھر بھی او دے واسطے بہتر. اللہ اکبر. اللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمانے, آپ نے فرمایا کہ جیڑا بندہ مومن ہے, اندروں مومن ہے, اللہ کو ڈرنے والا, تقوی اختیار کرنے والا, مومن بندے نو اگر کانٹا بھی چبھدا ہے, کنڈا بھی لگدا ہے, تے اللہ تاں وی اودا اونوں اجر عطا فرماندا ہے. کنڈا چبن دا بھی مومن دے نامہ اعمال اندر ہاں جی یہ اجر لکھیا جاندا ہے. اور دوسری بات یہ ہے, پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر ایک بندہ ہے او دا اللہ کریم نے جنت تے چالا مقام لکھیا ہوا ہے, بڑا ہی بلند درجہ اللہ نے لکھیا ہوا ہے, لیکن او دے اعمال اتنے زیادہ نہیں کہ اس درجے تک پہنچ سکے اعمال دے بدلے, پھر اللہ اپنے بندے نو کوئی تکلیف دیندا ہے, مال دی تکلیف, اولاد دی تکلیف, جناب نفساں یعنی جان دی تکلیف, جاناں دیاں تکلیفاں نال اللہ سونا پھر بندے نو اپنے نو آزماندا ہے. جدوں اونوں تکلیف آندی ہے, تکلیف کرن دے وقت اگر او انا للہ یعنی اس ویلے صبر دا مظاہرہ کردا ہے, پھر اللہ پوری زندگی ہے جی جدوں بھی اس بندے نو تکلیف آندی ہے انا للہ دہرا دیندا ہے. جتنا تکلیف کرن دے وقت, تکلیف آن دے وقت صبر کرنے تے اجر نامہ اعمال اندر لکھیا ہوئے گا, اتنا اللہ کریم ہر مرتبہ تکلیف نو یاد آن تے انا للہ پڑھن نال بھی او دے نامہ اعمال چ اجر لکھدا رہے گا. سبحان اللہ, اتنا اجر لکھیا جاندا ہے. بالآخر اس تکلیف دے بدلے انہیں صبر کیتا ہے, انا للہ و انا الیہ راجعون پڑھیا ہے, بار بار پڑھیا ہے, بار بار تکلیف نے ستایا ہے, صدمے بار بار تازہ ہوئے نے, تے لہذا جتنی مرتبہ بھی انہیں انا للہ پڑھیا ہے اتنی مرتبہ ہی او دے نامہ اعمال اندر اتنا ثواب لکھیا گیا جتنا تکلیف دے وقت صبر کرن دے ویلے لکھیا گیا سی. بس او دا نامہ اعمال پاری ہو جاندا ہے, او مقام جڑا اللہ نے او دے نصیب اندر او دے حصے اندر جنت وچ لکھیا ہوندا ہے, اللہ اونوں او اجر دے بدلے او مقام عطا فرما دیندا ہے. سبحان اللہ.